سر بخاری گزرتے جرا اندھا مادرزاد ہوئے او شمس قمر کو کیا سمجھے گھوڑے دا پجاری لا یا کل صدیق عمر کو کیا سمجھے صدیق دی شان سنسو لا ریب جنہیں قرآن ہے توجہ ہے نا لا ریب جنہیں قرآن ہے صدیق اویں لا ریب لا ریب جنہیں قرآن ہے صدیق اویں لا ریب بے عیب رسول کو نہیں بدلا صدیق دے وچ کوئی عیب ہے صدیق رفیق دے رتبے تو گھٹ خالد خلد خبیب صدیق کو انصر او بکدے جن حسب نسب بھی غیب وحج چندے نہیں لب چل دے بن وحج چندے نہیں لب چل دے جے لب چل دے او دین عین یقین بن وحج چندے نہیں لب چل دے یہ لب چل دے او دین عین یقین ہوں ناطق مصحف پاک دی ایشا طٰہٰ تے یاسین عین یقین ہوں ناطق مصحف پاک دی ایشا طٰہٰ تے یاسین عین یقین جلا طالب عرش اولا والا ان دے دل دی تسکین عین یقین جلا این خاتون دا منکر ہے او انصر محض لین عین یقین اے ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب ذاتی قسم خدا دی تہوں پاک رسول دے گھر آئیے ہی پاک رسول دے دادی قسم خدا دی تہوں پاک رسول دے گھر آئیے ہی پاک رسول دے دادی قسم خدا دی میں کک جتلی نہیں کچھ کر سکتی او تولی ابن سبا دی قسم خدا دی او انصر پتر حلالی نہیں ذرا قدر کرے نا ماں دی قسم خدا دی